جنت دا حقدار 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 مخدوم پر والے کون سے حقدار دس گل ٹھیک ہو رہی ہر چاہت تیز رہی ہے جنت دا حقدار جنت دا حقدار اصحاب نبی تے آل نبی جیڑا بھی حقدار سجا چاہے نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ مقام صحابہ نعرہ تکبیر جنت دا حقدار ایک صحابی کا ذکر کرنا ہے اس کا نام نہیں لینا مخلوق پر والے صرف اس صحابی کا ذکر کرنا ہے بیٹھنے ہیں کیڑا بندہ اس صحابی کا دیوانہ بیٹھے ہیں اگر پتہ چل جائے نبی اللہ وہ سپاہی ہے ضرور پتہ چلے ہاتھ چاہ کے سبحان اللہ کے رے دن دن سونا غار دے وچ صدیقی بولے سبحان اللہ رے دن دن سونا غار دے وچ مصروف دیا دیدار دے رے دن دن سونا غار دے وچ مصروف دیا دیدار دے قربان جاواں تیری قسمت تو قربان جاواں تیری قسمت تو کتا رج رج سن دا دیدار جنت دا جنتی بولے جنت دا حقدار جنت دا حقدار اس کلام دا آخری شعر ساڈا عقیدہ مولا صاحب ساڈا کی عقیدہ ساڈے علماء دا کی عقیدہ ساڈے علماء دا کی عقیدہ اپنا عقیدہ بیان کر رہے ہیں آخری شعر اصحاب اگر عقیدہ مل جاوے سبحان اللہ کی کنوسی نہیں کرنی اصحاب نبی تے آل نبی ساڈے سر دے تاج دین پورے کوئی آجا پانچ جنتی دا جنتی 12 جنتی ساڈا کی عقیدہ اصحاب نبی تے آل نبی